میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب پروگرام بجھو بجھارتاں بالکل نہیں ہے، اس واسطے کہ میں کتے مہمان آیا ہویا، لاہور دی سرزمین تے ہاں، اور اس واسطے میں جناب پروگرام تھوڑا کراں گا، اس واسطے کہ تاکہ میرے جیہڑے ویور نیں انہاں نوں پتہ چل جاوے کہ اج پروگرام میں نہیں کر رہیا، تاکہ انہاں دی اڈیک ختم ہووے۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، اک دو شعر تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ براڈ دا باقاعدہ آغاز میں کرن لگا۔ جتھے جتھے مینوں سندے پئے او، ویکھدے پئے او، میری دعا ہے کہ اللہ پاک تہانوں سدا سلامت رکھے، تسی ہسدے وسدے وسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ بالکل جی جناب، اج دی جیہڑی براڈ ہے، ایہہ لاہور دی سرزمین توں ہے اور جتھے جتھے تک میری آواز جا رہی ہے، جیہڑے دوست مینوں سن رہے نیں، جناب گزارش ہے کمنٹ باکس وچ اپنے ہون دا ضرور اظہار کرنا تاکہ مینوں پتہ چل جاوے کہ کیہڑا کیہڑا بندہ مینوں کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہیا تے سن رہیا۔ جناب، میں کیونکہ مہمان آیا ہویا، اس واسطے اج براڈ جیہڑی ہے بالکل مختصر ہونی ہے اور اک دو ہی شعر میں جناب پیش کر سکاں گا۔ اور سلطان العارفین دا پہلا شعر کہ نہ میں سیر نہ پا وچ ٹانکی اتے نہ پوری سرساہی، نہ میں تولا نہ میں ماشا، گل رتیاں تے آئی۔ رتی ہوواں ونج رتیاں تلاں، اوہ وی پوری ناہی۔ تول برابر تد ہوسی باہو، جد ہوسی فضل الٰہی۔ جناب، میں براڈ نہیں کر سکنی اس واسطے کہ میں لاہور دی سرزمین تے کسے ضروری کم واسطے آیا ہویا اور میں سوچیا کہ اپنے ویور نال، دوستاں دے نال بس 2 منٹ، 4 منٹ دی جیہڑی براڈ ہے، اس تے کوئی دکھ سکھ سن۔ اک جناب ساڈے نال بندہ تشریف لے کے آیا، کیہڑی جگہ توں جناب، کمنٹ باکس وچ ضرور اپنے ہون دا احساس دلوانا تے انشاءاللہ تعالیٰ کل پروگرام جیہڑا ہوئے گا، بڑا خوبصورت پروگرام ہونا، تسی ضرور ویکھنا ہے اور تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ محظوظ ہووو گے۔ کیہڑی جگہ توں جناب تشریف لے کے آئے ہو، ضرور جناب کمنٹ باکس وچ اپنے ہون دا اظہار کرنا۔ ہو سکدا ہے کہ اسی کھانا کھاون توں بعد فیر علیحدگی چ ہوواں میں تے اوتھے میں براڈ نوں آن کراں، یا اج بالکل چھٹی ہے، کل انشاءاللہ تعالیٰ تہاڈے نال میں حاضر ہو جاواں گا۔ اک دو شعر میں مزید شامل کرنا اور تسی شعراں دا مزہ لوو۔ اج جناب بجھو بجھارتاں پروگرام نہیں ہے، اج میں صرف اپنے دوستاں دے نال گپ شپ کرن واسطے آیا۔ اویس علی صاحب آئے نیں اور آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام اویس بھائی۔ دنے میں تہانوں کال کیتی کیونکہ میں لاہور آیا ہویا سوں، ٹھوکر نیاز بیگ توں جناب میں تہانوں کال کیتی تے بھئی میں، بھائی میرا جیہڑا ایتھے بائیکی ہے، بائیک چلا رہیا تے چلو مینوں چھڈ کے آوے، لیکن فیر تسی کال اٹینڈ نہ کیتی، فیر مینوں دوسرے بائیکی دے نال آنا پیا۔ بے حد شکریہ جناب، تسی ساڈے پروگرام وچ آئے اور بڑا چنگا لگا۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری آواز کس طریقے آ رہی ہے جناب؟ آواز دے بارے ضرور دسنا۔ ایہہ ویکھو نا، میں کتے مہمان آیا ہویا اور اس واسطے جناب میرے کول سٹینڈ وی کوئی نہیں، میں موبائل اپنا ہتھ وچ پکڑیا ہویا ہے اور فیر دقت وی ہوندی ہے۔ کتھوں کتھوں جناب ساڈے نال کیہڑے کیہڑے دوست نیں، جناب ضرور کمنٹ باکس چ اپنے ہون دا اظہار کرنا۔ اج ماشاءاللہ تعداد کافی ہو گئی ہے، لیکن اج جیہڑا پروگرام ہے، ایہہ بجھو بجھارتاں پروگرام نہیں ہے۔ اج دا جیہڑا پروگرام ہے، ایہہ انشاءاللہ تعالیٰ اک دو شعر میں پیش کرنے نیں اور تسی محظوظ ہووو گے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، ضرور اوہنوں وزٹ کرنا جناب۔ اس تے اردو سپیکنگ اپنا چینل ہے خیال ٹی وی، KHYAL T V. اور روزانہ پاکستانی ٹائم دے مطابق جناب تسی مینوں ویکھدے ہو پنجابی وسیب تے بجھو بجھارتاں پروگرام دے نال، لیکن اج اک ادھی چلو میں بجھارت بجھا لینا، لیکن اج دا پروگرام بجھو بجھارتاں پروگرام نہیں ہے، اس واسطے کہ میں کتے مہمان ہاں اور میں ایتھے زیادہ اچا وی نہیں بول سکدا، کیونکہ لاہور ہے، شہرداری ہے۔ کیونکہ میں شاید بول وی سکدا ہوواں، لیکن مینوں مناسب نہیں لگ رہیا۔ اس واسطے شعر سماعت کرو اور اپنے سینیاں نوں ٹھارو۔ جیہڑے دوست تشریف لے کے آ رہے ہو جناب، تہانوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا اور کیہڑی کیہڑی جگہ توں، کمنٹ باکس وچ ضرور اپنے ہون دا احساس دینا۔ اویس علی صاحب، تسی کیہڑی جگہ تے ہو جناب؟ تسی وی سانوں ضرور دسنا۔ اگر ملاقات مناسب ہووے تے ملاقات ہو سکے تے بڑی چنگی گل ہے۔ اور شعر سماعت کرو جناب۔ پہلے میں شعر پڑھ چکا، دوبارہ فیر پڑھنا چاہ رہیا کہ نہ میں سیر نہ پا وچ ٹانکی، اتے نہ پوری سرساہی، نہ میں تولا نہ میں ماشا، اتے گل رتیاں تے آئی۔ رتی ہوواں ونج رتیاں تلاں، اوہ وی پوری ناہی۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الٰہی۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت ہے کہ تسبیح پھری پر دل نہ پھریا۔ رائے بشارت علی صاحب جناب عارف والے دی سرزمین توں ساڈے نال تشریف لے کے آئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ رائے صاحب، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، اللہ دی کریمی ہے۔ اور اج میں جناب داتا علی ہجویری رحمت اللہ علیہ دے جناب میں شہر وچ ہاں، لاہور شہر وچ ہاں جناب، داتا دی نگری وچ ہاں۔ اور اس واسطے میں براڈ وی ذرا لیٹ شروع کیتی اور زیادہ لمی وی نہیں لے کے جانی، چند ہی منٹ دی اج دی براڈ ہونی۔ اور تسی تشریف لے کے آئے، بڑا چنگا لگا۔ اج میں داتا صاحب، داتا علی ہجویری رحمت اللہ علیہ دے جناب شہر وچ ہاں، داتا دی نگری وچ ہاں، اور داتا دے حوالے نال اک دو شعر وی تہانوں سناونے نیں، تسی انشاءاللہ تعالیٰ اس توں لطف حاصل کرو گے کہ جس دم سوہنا آ جاندا اے، آون دا مل پا جاندا اے، اور جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ کیمیا گر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے۔ ہک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ اور کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ بالکل جناب، داتا علی ہجویری رحمت اللہ علیہ دی میں جناب نگری اچ ہاں اور مینوں داتا صاحب دا وی انشاءاللہ تعالیٰ میں حاضری دینی ہے۔ اور تسی کس طریقے ہو جناب؟ میں اس واسطے براڈ تے ہاں تاکہ میرے دوستاں نوں پتہ چل جاوے، اوہ انتظار نہ انہاں نوں کرنا پوے۔ اور اس توں علاوہ اپنا جیہڑا دوسرا چینل ہے پنجابی وسیب توں علاوہ خیال ٹی وی، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اج دی جیہڑی براڈ ہے اپنی 8 منٹ تے مشتمل ہے۔ 8 منٹ توں بعد انشاءاللہ تعالیٰ میں براڈ توں چلا جانا۔ تساں اپنا دھیان رکھنا ہے، دکھ سکھ ونڈدے رہیا کرو، دکھ سکھ ونڈن نال گھٹدے نیں اور خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ جناب، دکھ سکھ ونڈدے رہنا اور خوشیاں وی ونڈدے رہنا تے اپنے پیاریاں دے نال رہنا۔ اج جیہڑا وقت جا رہیا ہے نا جناب، نفسا نفسی دور ہے، بڑا تیز وقت ہے۔ ایہدے وچ اپنے رشتیاں دے اگوں جھکنا پوے۔ رشتے تسی اگر محسوس کرو کہ ساڈے جھکن نال ساڈے رشتے بچدے نیں، تے جناب ضرور جھک جایا کرو۔ تہاڈے جھکن نال تسی نکے پیو دے نہیں بن جاؤ گے، تہاڈی مزید جناب عزت ودھے گی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، حاضری قبول فرمائے، آمین۔ جی بھائی بشارت علی صاحب، مینوں بڑی سعادت حاصل ہوئی کہ میں حضرت داتا علی ہجویری رحمت اللہ علیہ درگاہ دی حاضری وی ہو جانی۔ اور اس توں علاوہ جیہڑا مینوں لاہور کم آ، میں جناب لاہور رکیا ہویا اک دوست کول، اوہ کم وی الحمدللہ، سارے دعا کرو کہ اللہ کریم کرے تے اوہ کم وی ہو جاوے۔ اویس صاحب نے ہٹ کے کوئی مینوں میسج نہیں دتا کہ کیہڑی جگہ تے ہے۔ بہرحال میں دوبارہ فون کرن دی میں کوشش کردا۔ جناب، اج دی براڈ اتھے تک آہی، اپنا خیال رکھنا تے لیو یار حوالے رب دے، میلے چار دلاں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ میرا اللہ بیلی، پاکستان زندہ باد۔ کل رات 8 وج کے 30 منٹاں تے جناب سیم بندہ، سیم چینل اور نویاں گلاں باتاں دے نال تہاڈی خدمت چ حاضر ہونا۔ اجازت دیو، اللہ حافظ، پاکستان زندہ باد۔